تو میں بات کر رہا ہوں میرے نال ایک وعدہ کرو سارے مسجد بیٹھے ہو ماشاءاللہ جمعے انشاءاللہ قرآن دی تلاوت کرو ہاں بلا ناغا تو میں کہ حیرانگی دی گل سناواں چھوٹی جی پھر میں گل لگے چلاواں ٹائم تھوڑا ہوندا ہے پسرور دے قریب ایک پنڈ ہے ایک بابا جی اتنے فوت ہوئے بالکل ایک کلیئر کٹ واقعہ تم سنا بابا جی فوت ہوئے انہوں نے دفن کیتا پتہ نہیں کدوں نے فوت ہوئے اتنے ایک بندہ فوت ہو گیا قبر کڈن لگے وہ قبر جڑی ہے نا نالوں دیوار ڈگ پئی دیوار ڈگی تے دیوار دے وچوں نا قبر دے وچوں اینی خوشبو آئی کہ پورا قبرستان ہی مہک اٹھیا ایک کفن ویکھیا بالکل سفید انہوں مٹی بھی نہیں لگی جدوں ویکھیا انہوں نے کفن تاں کر کے چٹی داڑھی سفید داڑھی تے ایک بزرگ دی قبر ہو انہاں پتہ کیتا بھی کدی قبر ہے پنڈ دے وچ آخر پتہ لگ ہی جاندا ہے یہ فلانے دی قبر ہے بابا جی دی بیوی مار ہی زندہ سی انہوں جا کے پوچھیا اما جی اس طرح تہاڈے خامد دی قبر کھلی ہے او دے وچوں او خوشبو آئی ہے جڑی اج تک ویکھی نہیں تے سنگی بھی نہیں بڑی خوشبو پورا قبرستان مہک اٹھیا کیڑا او دا عمل سی کیڑی او دی نیکی سی تے سانو بھی کوئی دس دے اسی بھی او کریے تے ماں دیے بالکل ان پڑھ سی چٹا قرآن بھی نہیں سی پڑھیا لیکن قرآن کھولدا سی تے اس طرح کر کے اتے ہاتھ ماردا سی تے کوئی گل آندا سی اللہ اے وی حق ہے اے وی حق ہے اے وی سچ ہے اے وی پاک ہے پورا دن قرآن دیاں سطراں دے اتے بیٹھ کے دو دو ٹائی ٹائی پارے اتے انگل ہی پھیری جاندا سی آندا سی اللہ تینوں پتہ ہے میری مجبوری ہے میں قرآن نہیں پڑھ سکیا میں ان پڑھا لیکن میں قرآن دیاں لینا دے اتے انگلاں ماری جاندا سی تے یہی گل کہی جاندا سی اللہ اے وی حق ہے اے وی سچ ہے اے وی پاک ہے اے وی لا شک ہے اللہ تیرے قرآن دی ہر آیت جڑی ہے پر حق ہے سارا دن یہی کردا رہندا سی اللہ اللہ تے اج ویکھ لو جڑا قرآن دیاں لینا دے اوتے انگل رکھ کے کہندا اے وی حق ہے اے وی پاک ہے او دی قبر چوں خوشبو آوندی ہے تے جڑا روزانہ قرآن پڑھدا ہے بولو نا اور میرے بھائیو ٹائم کڈیا کرو قرآن واسطے چھڈ دیو فیس بک دی جان چھڈ دیو نیٹ ورک جڑا نو چھڈ دیو موبائل دی جان چھڈ دیو موبائل دا استعمال کرو لیکن محدود کرو جڑا ٹائم موبائل نو دینا ہے فیس بک نو دینا ہے وہ اللہ دے قرآن نو دے اللہ تیری تھوڑے رزق دے اندر بھی برکتاں عطا کر دین گے ایک باری تو دے نال اپنی کال نو ملا کے ویکھتے صحیح تیسرا سبب کی ہے قرآن دی تلاوت قرآن دا پڑھنا قرآن دا پڑھانا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اللہ دے رسول منو کوئی نصیحت کر دے ہو جدے نا میرے مرن تو بعد اللہ اکبر و کام موندی رہے فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر قرآن پڑھایا کر توجہ میرے وہاں رکھیا جائے اللہ دے رسول میں قرآن پڑھاں گا پڑھاواں گا سکھاں گا سکھاواں گا منو کی ملے گا اے ابو ہریرہ قرآن پڑھتا پڑھاندہ دنیا تو مر جائیں گا بلا گا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا نہیں ہوں قائل میں کسی بھی ازم کا مجھے قرآن سے رہبر شہانہ ملا ہے مبارک و حافظ کے قرآن کو یارو جسے دو جہاں کا خزانہ ملا ہے میں پوچھنا وا فلک دے تارے آنو لوکی سو گئے تسی کیوں جاگ دے ہو چمک چمک کے رات دی بنے زینت تھلے کی چک چک کے چاک دے ہو منو اگو فلک دے تاریاں گیا ساڑی وانا کوئی پیش جام دیئے چھاڑ کے فلک مرکز بیت الممور چاہ بئیے جتوں آواز قرآن دی آم دیئے یہ ہے قرآن قرآن دی تلاوت نو اپنا معمول بناؤ ایک رکوع ہی پڑھو 2 رکوع پڑھو قرآن دی تلاوت کریا کرو قرآن دی تلاوت برکتاں ہی برکتاں نے فائدے ہی فائدے نے او گھر قبرستان ہے جدے وچ قرآن دی تلاوت نہ ہوئے او گھر قبرستان ہے جس گھر دے اندر فجر دی ٹائم دے وقت سارے ستے رہن او گھر قبرستان ہے اجاڑ بیابان ہے جس گھر دے وچ فجر دی نماز نہیں انسان پڑھدا اے لوگ جڑے نے منافق نے
انہاں لوکاں دا اللہ دے ہاں بہت بڑا عذاب ہے۔ آئیے میں اگے چلا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے دنیا دے لوگو اگر تسی شکر کرو گے، شکر بھی جیڑا ہے تھوڑے رزق دے اندر فراوانی دا سبب بنے گا۔ اللہ تھوڑا دے پھر بھی الحمدللہ، اللہ بہتا دے پھر بھی الحمدللہ۔ جڑا بندہ ہر لقمے تے الحمدللہ کہندا ہے اللہ دا شکر ادا کردا ہے، الحمدللہ ہی راس الشکر، اے شکر دا سارے جگاں دے پیر نے فرمایا جڑا بندہ الحمدللہ کہندا ہے تھوڑا ملیا بہتا ملیا الحمدللہ، تھوڑا آیا پھر بھی الحمدللہ۔ جگاں دے پیر فرماندے نے جڑا بندہ الحمدللہ کہندا ہے اللہ دا شکر ادا کردا ہے، اللہ او دا نیکیاں والا پلڑا نیکیاں نہ لبالب بھر دیندے نے۔ حضرت امام راضی رحمت اللہ علیہ فرماتے نے الحمدللہ ثمانیۃ حروف، اور دنیا دے لوگوں الحمدللہ 8 حروف نے، وابواب الجنت ثمانیۃ، جنت دے بوئے بھی 8 نے۔ تے جیڑا بندہ فمن قال هذه الثمانیۃ عن صفاء قلبه استحق ثمانیۃ ابواب الجنہ، جیڑا بندہ کھانا کھاندا الحمدللہ، روٹی کھاندا الحمدللہ، پانی پیندا الحمدللہ، نقصان ہو گیا کاروبار چ پھر بھی الحمدللہ، اللہ نے رزق دیتا ہے پھر بھی الحمدللہ۔ فرمایا اللہ اس بندے نو جنت دے 8 بویاں دا مالک بنا دیندے نے۔ آئیے میں ایک حدیث بیان کرن لگا، کھانے دے ہر لقمے تے آندا الحمدللہ، یہ شکر دا سارے، یہ اللہ دا شکر ہے۔ بی بیو تہی بھی سن لو، خامد تھوڑی دے پھر بھی الحمدللہ، گلے نہ کریا کر، شکوے نہ کریا کر، خامد دے لوکاں دے سامنے شکوے نہ کریا کر۔ تیرا خامد تینو 1000 دیندہ ہے پھر بھی الحمدللہ، تینو 2000 دیندہ ہے پھر بھی الحمدللہ، نہیں دیندہ پھر بھی الحمدللہ۔ کدی اودیاں تعریفاں کر کے ویکھتے صحیح۔ آقا فرماندے نے جڑا پانی دے ہر گھٹ تے کھانے دے ہر لقمے تے آندا الحمدللہ، اللہ دا شکر ادا کردا ہے۔ ان اللہ لا یرضى عن العبد ان یاکل الاکلۃ فیحمدہ الیہا او یشرب الشربۃ فیحمدہ الیہا، جڑا کھانے دے ہر لقمے تے الحمدللہ آندا ہے، پانی دے ہر گھٹ تے الحمدللہ آندا ہے، اللہ دا شکر ادا کردا ہے، اللہ اس بندے تے عورت تے راضی ہو جاندے نے۔ آئیے جدو اللہ دا شکر ادا کران گے تے جنہیں الحمدللہ کہہ رب نے او دا حساب ہی کو نہیں جے لینا۔ شکرانے دا کلمہ ہے تے قرآن کی آندہ ہے وَإِذْ تَعَزَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اگر تو میرا شکریہ ادا کرے گا اللہ تینے میں تھوڑی چی بھی برکتاں پا دیاں گا، تے اگر تو نشکری کرے گا میں تینو قیامت دے دن تیری نشکری دی وجہ تو او عذاب دیاں گا، پوری کائنات ویکھے گی۔ صرف شکر دا لفظ جڑا شکر یہ بڑا بڑا لفظ ہے۔ کدی اللہ دا شکر ادا کر کے ویکھو دے صحیح۔ اللہ نے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر تو تھوڑی تے بھی کہے گا نا الحمدللہ اللہ تیرا شکر ہے، اللہ تیری تعریف بیان کی تھی، خدا دی قسم الحمدللہ دی گہرائی نو تسی نہیں سمجھتے، بہت بڑی گہرائی۔ سبحان اللہ کہنا تے نیکیاں والا نیکیاں نہ التسبیح نصف المیزان، نیکیاں والا پلڑا نیکیاں نہ داؤ، اگر تو الحمدللہ کہنا تو نیکیاں والا پلڑا لبالا پر جاتا ہے۔ جڑا بندہ الحمدللہ سبحان اللہ الحمدللہ ولا الہ الا اللہ اللہ اکبر، جڑا انسان ایک کلمے پڑھتا ہے 100 دفعہ، زمین آسمان کے درمیان جڑا خلا ہے اللہ انہوں نیکیاں نہ فل کر دے دے۔ اس واسطے میرے بھائیو شکر کدا ادا کرنا، بولے نہیں اللہ، یہ شکر ادا کرنا، شکر یہ بھی پورا مضمون ہے، شان قرآن بھی پورا مضمون ہے۔ اگے آئیے میں اس تو اگے چلنا، اللہ تے توکل کرنا، بھروسہ کرنا، بھروسہ کدے کرنا ہے، یہ بھی رزق دے اندر فراوانی دا بہت بڑا سبب ہے۔
کسے قبر تے نہیں، کسے شجر تے بھروسہ نہیں، کسے دمال تویزانے تے نہیں، کسے کاہن جادوگر تے نہیں، کسے دھاگے تے بھروسہ نہیں، کڑے تے نہیں، کسے چھلے تے نہیں، بھروسہ کی دے۔ آؤ میں نبی پاک کی حدیث سناواں، راوی کون نے؟ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ۔ آقا فرماندے نے لو انکم توکلون علی اللہ حق توکلہ لرزقکم کما یرزق الطیر تغدو، فرمایا خماسا وتروح ببطانا، جگاں دے پیر فرماندے نے اللہ تے بھروسہ کرو جس طرح بھروسہ کرن دا حق ہے۔ اللہ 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 دے نے لرزقکم کما یرزق الطیر، اللہ تھانوں اوویں رزق دے گا جویں پرندیاں نوں رزق دیندا ہے۔ پرندیاں نوں کیویں دیندا ہے؟ پرندے صبح گھونسلیاں چ اڑدے نے نا، بولو تے خالی پوٹا لے کے اڑدے نے، انہاں دیاں کوئی فیکٹریاں، کوئی کارخانے، کوئی ملاں، کوئی دفتر، بولو وہ کوئی کاروبار کرتے نہیں، خالی پوٹا لے کے اڑدے نے تے رات پیندی ہے پوٹا بھر کے اپنے گھونسلیاں چ واپس آ جاندے۔ آقا فرماندے نے جس طرح پرندیاں دا بھروسہ اپنے رب تے لے، انسانہ تیرا توکل بھی میرے تے آ جائے، اللہ تے ہو جائے تے کدی تو زندگی سے بھوکا نہ مرے۔ ساڈا بھروسہ کہ کڑا کیوں پائے بھائی یہ جی ماشاءاللہ ساڈی سرکار دا کڑا ہے، چھلا کتوں لے آئی؟ اے جی سرکار نے دیتا ہے، یہ کدے واسطے پائے؟ اے جی پیسے نہیں۔ گل دی سمجھ آئی؟ بڑی دیر کی گل تقریباً کو 2002 کی گل ہونی ہے، میں تقریراں چ بھی بڑی گل سنائی ہے۔ چند گڈے چ گڈی کھڑی ہوئی ہے کہ بندہ چھلے ویچن والا آ گیا، ہن پتہ بھی آتا ہے حضرات دا چھلے اینو تسی جیب چ رکھو گے پیسے نہیں مکھنے تے جے نوں انگل پا لو گے بواسیر بند۔ انہیں جوں چھلے کی تعریف شروع کی تھی، تھانوں پتہ بھابی ہوئے تو پھر چپ کر رہے دنیا کی کسی کتاب چلے جائے کیوں جی آئی صاحب؟ بھابی ہوئے پھر بھابی بھی ہوئے پھر مولوی ہوئے۔ میں انہوں کیا میں ہو رہا آندہ مولوی صاحب کنے چاہیے؟ میں سارے ہی اللہ کا گل دے سن، میں کی آنا ذرا منو بھی دس ہے جی چھلا انگل بواسیر بند، میں تو انہیں پھڑے نے تیری کوئی چیز بند نہیں ہوئی، تیری تے ہر چیز ہی اتوں تھلے بند ہو جانی چاہیے۔ تے سانو انہاں جیب چ پاؤ پیسے نہیں مکدے چولے، یہ چھلا کے جنگ دا نیشنل بینک ہے، آپ انہیں پھڑ کے بس بس منگن دے ہیں تے سانو انہاں جیب چ پاؤ، انہوں دا مولوی تو وہابی لگنا ہے۔ میں کہا انہیں اس بات سے تیرا کونے وگنا ہے تو تھلے دفع ہوئی ہے۔ آئی تے سارا مسلک کے منہج دعوت، رزق دین والی، شفا دین والی، اولاد دین والی، نہ کوئی قبر، نہ کوئی شجر، نہ کوئی حجر، نہ کوئی مدری، نہ کوئی دھاگا، نہ کوئی چھلا، بلکہ فَلْيَتَوَکَّلْ عَلَى اللَّهِ، انہیں تو علاوہ کوئی نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا قیامت کے دن 70,000 بندے بغیر حساب تو جنت سے جان۔ صحابہ کہنے لگے اللہ رسول انہوں دا عمل، انہوں نے رب نے پوچھنا ہی نہیں، فرمایا نہیں اللہ رسولوں نے عمل، فرمایا انہوں دا بھروسہ کسے کاہن تے نہیں، کسے جادوگر تے نہیں، کسے دمالے تے نہیں، کسے تویزاں لیتے نہیں، کسے دھاگے تے نہیں، کسے چھلے تے نہیں، کسے کڑے تے نہیں، انہوں دا بھروسہ والا ربہم یتوکلون، اللہ تے بھروسہ کرن دی وجہ تو رزق بھی ملے گا، قیامت رو بغیر حساب تو جنت بھی ملے گی۔ سبحان اللہ، بھروسہ کدے تے کرنا ہے؟ جدے تے پوری کائنات دے پرندے کردے نے نا تے درندے کردے نے، یار پرندے درندے چرندے اللہ تے بھروسہ کرن تے رب انہاں نوں بھوکا نہیں ماردا۔ اگر میں تے تو دے تے بھروسہ کراں گے رب سانوں کیویں بھوکا مارے؟ چھڈ دے تو ہی جان بابیاں دی، فلانے بابے کو جاؤ تو میرا کام سیدھا ہو گیا ہے، فلانے بابے کو گیا تو اولاد مل گئی ہے، فلانے بابے کو گیا تو فلاں چیز مل گئی ہے، اور ظالمہ دین والا رب تے نامے بابے دے لانتے ہیں۔ اولاد دیتی ہے فلانے بابے نے، بچہ مر گیا ہے، ہن اے اللہ دی رضا، مرن تے رب دی رضا، دین تے بابے دی رضا، مشرک دی مات نہیں ماری بول دے نے۔ اس واسطے میرے بھائیو بھروسہ کدے تے کرنا ہے؟
اللہ دے توکل اللہ کرنا ہے، یہ بھی رزق کے اندر فراوانی دا سبب ہے۔ آئیے اگے چلا، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، میں اگے بھی پیش کرنا گا دعا کرنا، یہ بھی رزق دے اندر فراوانی دا سبب ہے۔ کسے نیک دی دعوت کریا کرو، عالم تے خطیب نو کھانا کھوایا کرو، کسے نیک بندے نو کھانا کھلاؤ گے تے او دعا کرے گا۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دعا فرماندے سن، اللہم بارک لنا فی مدینتنا وفی سمارنا فی مدننا وفی سائنا۔ عرشاں والیا اس شہر دے اندر برکت پا دے، اے جڑا مدینہ شہر ہے اللہ وچ برکتاں پا دے، اللہ مکہ شہر جڑا ہے دے برکتاں پا دے۔ مکہ او ہے جدے واسطے دعاواں خلیل نے کیتیاں نے، مدینہ او شہر ہے جدے واسطے دعاواں اللہ دے حبیب نے کیتیاں نے۔ نبی علیہ السلام نے دعاواں کی دیاں، اللہ مدینے دی ہر چیز برکت پا دے، اللہ مکے دے اندر برکتاں پا دے، اللہ وفی سمارینا اللہ ساڑے پھلاں چ برکتاں پا دے، فی مدینا اللہ ساڑے مد چ برکتاں پا دے، عرشاں والیا ساڑے سانچ بھی برکتاں پا دے۔ ساو ٹوپا نہیں ہوندہ نبی علیہ السلام ایک صحابی دے کر جاندے کھانا کھاتا ہے، آپ اٹھے تے کوڑے تے بہ گئے، تے صحابی اگوں والی ہو گئے نے کوڑے دی لگام نو پھڑ لیا۔ اللہ رسول دعا تے کر دیو، تسی ہن کھواندے ہو کھانے پٹھاں نو، ڈوماں نو، بے نمازاں نو، بد عملاں نو۔ نبی علیہ السلام نے کی فرمایا سی ابو ذر تیرا کھانا کھائے تے نیک لوگ کھان۔ اللہ رسول انہاں دا فائدہ فرمایا نیک کھائے گا اور تیرے واسطے برکت دی دعا کرے گا۔ کی کرے گا؟ برکت دی دعا کرے گا۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دی گھوڑے دی مہار نو پھڑیا ہے، لگام نو پھڑیا ہے، آقا علیہ السلام نو کہندا سونے دعا کر دو، نبی نے گھوڑے تے ہی بیٹھیا نا، آقا نے ہاتھ چک لے، آندے نے اللہم بارک لنا فیما رزقتہم واموالہم واولادہم واغفر لہم وارحمہم۔ عرشاں والے دے رزق برکت پا دے، ہائے ہائے اللہ دے گناہ معاف کر دے، اللہ دے تے رحم کر دے، اللہ دی اولاد چ برکتاں پا دے۔ اللہم بارک لنا فیما رزقتہم واموالہم واولادہم وارحمہم واغفر لہم۔ اللہ دے تے رحم بھی کر، مال اولاد چ برکتاں پا دے۔ میرے نبی نے دعا کی تھی تے جدوں جگہ دے پیر کسے ول کھانا کھاندے آپ دعا کر دے اللہم بارک لہم فیما رزقتہم واغفر لہم وارحمہم۔ یہ الفاظ دوجی روایت دے نے اللہ انہاں دے رزق سے برکت پا دے۔ اور جدوں کسے کو دعا کرائے گا وہ دی دعا دی وجہ تو مہمان نوازی کرے گا، جنہ تیرا دسترخوان وسیع ہوئے گا انہی ہی تیرے گھر چ تے رزق چ اللہ برکتاں عطا کر دین گے۔ کئی بندے انہیں کنجوس تے بخیل نے، وہ کسی نو پانی پیانا بھی بہت سمجھ جائے، بخیل بڑے بڑے دنیا جی مہمان نو کھانا کھواؤ گے نا، وہ دی کھانا کھوان دی وجہ تو اللہ پتہ نہیں تھوڑے گھر دے کنیاں کو مصیبتاں پریشانیاں دکھاں ابتلاواں تھوڑے گھر چ دور کر دے۔ مہمان نوازی نہ اللہ نو پیار ہی بڑھا۔ اس واسطے دعا جنی ہے نا، حضرت انس رضی اللہ تعالیٰ فرماتے ہیں میں نبی پاک دی جدوں بھی خدمت کرنا سا نا تے نبی علیہ السلام دعا کر دے سن کہ اللہم اکثر مالہ وولدہ واتل عمرہ واغفر ذنبہ وادخلہ الجنہ۔ اللہ انس دے مال چ برکت پا دے، انس دی اولاد چ برکت پا دے، اللہ انس دی عمر لمبی کر دے، اللہ انس دے گناہ معاف کر دے، اللہ انس نو جنت دے اندر داخلہ دے دے۔ حضرت انس کہندے نے میں 10 سال نبی دی خدمت کی تھی، میرے واسطے پیغمبر نے دعاواں کیتیاں، آقا علیہ الصلوۃ والسلام نے دعاواں دی وجہ تو اللہ نے کنے کو بھاگ لائے۔ نبی علیہ السلام نے کیا سی اللہم اکثر مالہ، اللہ انس میری خدمت کر دئی، اللہ دے مال چ برکت پا دے۔ مدینے دے اندر لوگاں دے باغ پھل دیندے سن سال بعد، انس دے باغ پھل دیندے سن 6 مہینے تو بعد، سال چ 2 دفعہ سال دے۔ عرب دیاں منڈیاں چ بے موسمی کھجور اگر وکدی سی وہ حضرت انس دے باغاں دی وکدی سی تے اولاد کی نہیں دیتی۔ 203 بچیاں دے باپ بنے نے حضرت انس، یعنی آپ دے پوتے پڑپوتے دوتے سارے پا کے 203 بچیاں دے تے اس تو کو 1.5 پونے 200 قریب بچے فوت بھی ہوئے سنے دے خاندان۔
107 سال کی عمر پائی ہے حضرت انس نے رضی اللہ تعالی۔ انس نے پوچھا یار نبی علیہ السلام نے فرمایا سی اللہ انہوں معاف ہی کر دے، معاف اللہ نے کر چھڑیا انس؟ کہنے لگے رب نے قرآن چ نہیں کیا رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی ہے میرے تے راضی، تو فرمایا وادخلوا جنہ بھی کیا سی اللہ جنت انس جنت بھی داخل ہوئے گا۔ فرمایا آقا نے فرمایا سی انس تیرا انتظار میں پل صراط تے کراں گا، تینوں نال لے کے میں جنت چ جاواں گا۔ ہائے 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 لوگو نیک لوکاں دی خدمت کرے، نیک لوکاں نوں کھانا کھلایا کرے، وہ جدوں اٹھے گا تیرے واسطے دعا کرے گا، وہ دی دعا کرن دی وجہ تو اللہ تیرے رزق چ برکت پائے، دسترخوان وسیع کر دیو، بخیلی چھڑ دیو۔ خدا دی قسم کھا کے کہنا جڑا مالدار ہو کے بخیل ہے اللہ انہوں رزق دیندہ ہے لیکن برکت نہیں رہی۔ آئیے میں آگے چلا، نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ اللہ دے راج خرچ کرتا ہے، اللہ دے راج دیندہ ہے، اللہ دے راج۔ آئیے ذرا غور کیجئے قرآن کی کہنا ہے وَمَا أَنفَقْتُم مِّن شَيْءٍ فَهُوَ يَخْلِفُهُ وَهُوَ خَيْرُ الرَّازِقِينَ۔ جیڑا تسی خرچ کر دے ہو اللہ دے نے میں او دی جگہ تے توانو رزق دے دینا وہاں۔ یہ کون کہہ رہے ہیں؟ بولو دے صحیح، اللہ کہہ رہے ہیں جدوں تسی خرچ کر دے ہو تے خرچ تو ہاں کدے جو کرنا ہے میرے مال جو ہی کرنا ہے، دتا تے میں ہی ہاں، بول دے رہے تے میں تھانوں ہر جمعے کہندا رہنا تسی ماشاءاللہ خرچ کر دے ہو۔ حاجی مشتاق صاحب نے کہہ رہے ہیں میں بڑھیا آندھے تھانوں چندہ کٹھا کرنے نہیں جا رہی، اسماعیل عتیق صاحب نے کیتا کٹھا، میں واقعی منوں منگل نہیں جا رہی، میں جب پتہ نہیں اللہ کے دعا کی تھی رب نے کیویں ایڈا بڑا کام کرایا مینوں بھی کوئی نہیں جے پتا، واللہ میں باوضو کھڑا انہیں کیویں کروایا کس طرح کر رہا ہے کس طرح وہ سارا تعاون کرواندا ہے مینوں بھی نہیں پتا۔ اللہ اکبر، جیڑا بندہ اللہ دے راج خرچ کردا ہے اللہ دا قرآن کہندا پیا اللہ دے نے میں تھانوں او دی جگہ تے اوتے اگر تو 10 خرچ کرنا ہے میں تینوں 100 دینا وا، 10 گنا جو دینا ہے، اگر 100 خرچ کرنا ہے تینوں 1000 دینا، 1000 خرچ کرنا ہے تینوں 10,000 دینا، 10,000 خرچ کرنا ہے تینوں میں لکھ دے دینا، تے بعد دفعہ 70 گنا بھی دے دینا وہاں۔ جیڑا انسان خرچ کردا ہے اللہ دی جگہ دے اوتے انہوں دے دیندے نے۔ اگے آئیے ابو ہریرہ فرماتے نے فرمایا ما من یوم یصبح العباد فیہ الا وملکان ینزلان یقول احدہما اللہم آت منفقا خلفا ویقول الاخر اللہم آت ممسکا تلفا۔ جگہ دے پیر فرماندے نے صبح ہوندی ہے فرشتے آسمان تو 2 نازل ہوندے نے، جیڑا بندہ خرچ کردا ہے اللہ دے راج دیتا ہے وہ آندہ اللہم آتی منفقن خلفن، اللہ دی جگہ تینوں ہور دے دے، اللہ دی رزق چ برکتاں پا دے، اللہ انہیں جڑا تیرے راج دیتا ہے اللہ یہ دے اندر برکتاں پا دے، اللہم آتی منفقن خلفن۔ تے دوجا فرشتہ کی آندہ ہے اللہ دے کو مال ہے وے انہیں تیرے راج نہیں دیتا، اللہ دا مال جڑا تباہ و برباد کر دے۔ ہن حضرت عبد الرحمن بن عوف جدو آئے سن سارا کچھ لٹا کے ہی آئے سن مکے سے، بیوی کھولئی بچے کھولے، عبد الرحمن بن عوف آ گئے ننگے پیر تار دا لباس، آقا جی آ گیا اللہ دے رسول سب کچھ لٹا کے آیا، فرمایا سب کچھ لٹا کے آیا رب کو لو جنت پا گیا، پھر کتنا مال دیتا ہے اللہ نے؟ ایک اونٹ شام دی منڈی چے دوجا اونٹ مدینے چے داخل ہو گیا۔ حضرت انس کہی نے میں ماں جی عائشہ کو بیٹھا کچے مکان کچیاں کلیاں کمن لگ گئی، ماں جی فرما دیا انس زلزلہ، فرمایا زلزلہ نہیں آیا ماں جی۔ حضرت عبد الرحمن بن عوف دے لدے قافلے دے اونٹ گلے دے مدینے چے داخل ہو رہے نے، ایک اونٹ تے 25 من وزن ہے، وہ جو مدینے چے داخل ہوئے تے کچے مکان ہونا تے وزن دی وجہ تو کم رہے نے، دیواراں کم رہی ہیں۔ اچھا اچھا او انس او عبد الرحمن جی دے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چ اڈاری مارتا داخل ہو جائے۔ انس نے حدیث سنی عبد الرحمن نو دسی اونٹ بھول گئے حدیث دی پہ گئی،
ماں جی حدیث واقعی سنی فرمایا عبد الرحمن ایک دفعہ نہیں کئی دفعہ نبی کی زبان میں پوچھ یہ راضی ہوئے 700 اونٹ مدینے دے چوں دروازے کھلال کے مدینے دے فقراء مساکین چ بما پلانے بما اونٹ بما سامان سارا کچھ دے چھڑیا اج کون ہے جڑا عبد الرحمن بن عوف بن کے وکھایا کون ہے جڑا حضرت عثمان بن کے وکھایا عثمان دا کون تے اج بھی مدینے چ کھلا ہے مدینے چ اج بھی کھلا ہے اس واسطے جڑا بندہ اللہ دے راہ چ دیندا ہے نا رب دے مال چ کمی آن دیندے نہیں پچھلے جمعے بڑا کلپے اسماعیل عتیق صاحب میں کلپن دی لوڑ نہیں میں کبھی کسی ٹیم نوں نہیں آکھا تو چندہ اکٹھا کر وہ اپنے طور تے لگے رہندے نے آندے نے میری ضد نہیں ہوندی تے نہ میں کسی نوں بلانا بھی چندہ اکٹھا کر کے دے نہ میں ذہن رکھیا ہے میں ممبر رسول تے کھڑا جس بندے نے ایک باری انہوں فون کرنا 2 باری کرنا 3 بار میں کبھی فون نہیں کیتا کہ تو پیسے کیوں نہیں دیتے کیوں وجہ منو کی فون کر میں انہوں کہیں نہ جدا کہا ہے وہ اپنے بندے آپ ہی کہیں دے میرے بھائیو انشاءاللہ دینا ہے کدھے راج اللہ دے راج اگر آخری سبب سنو میں بات مقام ابتدا جڑیاں اللہ پڑھیاں استغفار دے متعلق جگاں دے پیر فرماندے نے جڑا بندہ استغفار کردا قرآن ہے حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ دے کول ایک بندہ آیا آندا بارش نہیں ہوندی کوئی نسخہ دس دیو ایک بندہ آیا اولاد کوئی نہیں نسخہ دس دیو تیجا بندہ آیا جی میرے کو مال کوئی نہیں کوئی نسخہ دس دیو چوتھا بندہ آیا میری فصل سوک گئی ہے نہراں جو پانی مک گیا ہے حضرت امام حسن بصری نے 4 بندیاں نو کیا استغفار کرو ایک بندہ آندا جی یہ مرضاں تے الگ نے پوری کوئی دے چھڑی ہے فرمایا میں نہیں دیتی قرآن نے دیتی ہے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا اللہ اکبر جڑا بندہ استغفار کرتا ہے اللہ بارش بھی پان گے جڑا استغفار کرتا ہے اولاد بھی دین گے جڑا استغفار کرتا ہے اللہ پاک اس بندے نو مال بھی دین گے تے جڑا نماز ہی نہیں پڑھدا جنہیں فجر نہیں پڑھنی زور با جماعت نہیں پڑھنی عصر نہیں پڑھنی میں کہنا انہاں دے خنزیر چنگا جڑا کم سے کم اللہ دی تسبیحات تے بیان کردا خنزیر چنگا خنزیر دنیا دا سب تو پلیت ہے پر بے نماز اس تو بڑا پلیت ہے جیڑا نماز نہیں پڑھتا جدی فجر بسترے سے گزر دیئے میں کیویں بننا اگلے جمعے چ انشاءاللہ بیان کرنا ہے کہ فجر دی نماز بھی ایک سبب ہے رزق دے اندر فراوانی جیڑا بندہ استغفار کرتا ہے اللہ پاک دے بغات چ دے مال چ برکتاں پا دیندے نے آئیے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے میں ایک بستی دے اندر گیا بستی دے اندر میں رات ٹھہرنی سی تو جڑا مسجد دا جڑا سی نا خادم ان کے مول صاحب باہر نکلو میں تالا مارنا ان کا بھئی میں ایتھے سو جانا تو باہروں تالا مار کے چلا جا امام احمد بن حنبل شاید تک میں واقعہ سنایا تھا وہ رولا پیا تے اگوں دی ایک نان بھائی نے گیا جڑا نان لاندا سی انہاں کہا کی رولا ہے رولا مکاؤ انہوں نے کہا یار انہوں نے کہا مول صاحب آجو میرے گھر وہ گھر لے گیا جڑا نان لان والا سی انہیں جا کے سوال دیتا سرگی دا ٹائم ہویا نان لان والا جڑا اٹھیا انہیں آٹے دی لب پھڑی آندا استغفر اللہ واتوب الیہ استغفر اللہ واتوب الیہ استغفر اللہ واتوب الیہ آٹے نو مکیاں دیندا استغفر اللہ واتوب الیہ پیڑے کردا استغفر اللہ واتوب الیہ روٹی لاندا استغفر اللہ او دے استغفار دے شور میں امام احمد بن حنبل نو جگا دیتا امام صاحب فرماندے نے او کی گل ہے ادا کوئی فائدہ بھی ہے آندا مولوی صاحب کو ایک فائدہ جدن دا ورد شروع کیتا رب نے رزق دے پھاٹک ہی کھول چھڑے تے جیڑی دعا کرنا اللہ نے وہی قبول کر لئی ایک دعا رہ گئی مولوی صاحب تسی مسافر ہو امام احمد بن حنبل تہاڈی دعا مسافراں دی اللہ رد نہیں کردا تے تسی آئی دعا کرو نا میں تہاڈی خدمت کرنا تسی میرے واسطے دعا کرو کیڑی دعا آئی اے دعا کرتے ہو میں دعا کیتی اللہ منو اس وقت تک موت نہ دئی جب تک احمد بن حنبل نہ ملے امام صاحب جڑے سن ان دنیا دا ہر شخص جانتا سی اس وقت لیکن وہ تو میڈیا کا دور نہیں سی نا کہ فیس بک تو کٹو یوسف پسروری سن لو یاسین بلوچ سن لو اسماعیل عتیق سن لو ہوں جتنے کھلو ہی جائیے 8-10 بندے تو اتنے بھی کٹھے ہوئی جاتے ایویں بائی دی گئی کتے کھلو جائیے کسی پمپ تے یا کسی دکان کوئی نہ کوئی واپس سان دے دیں وہ دی وجہ ہر بندے کی جیب چ ہے بول دے یہ دین دی برکات نے ساڈا کوئی کمال
امام صاحب کہنے لگے اچھا آندہ امام صاحب آندھے تو امام احمد بن حنبل نو کیوں ملنا ہے؟ اے جی انہیں اللہ دے قرآن واسطے کوڑے کھا دے 4 بادشاہاں نے ماریا ہے، مار کھا کے بھی وہ کہتا رہا قرآن کلام، قرآن اللہ نہیں کلام۔ پتا جی امام احمد بن حنبل دا جنازہ اٹھیا سی نا 20 لاکھ بندے نے شرکت کی تھی، جدو کوئی میڈیا دا دور نہیں سی۔ حافظ ابن کثیر لکھتے ہیں جنازہ پڑھ کے لوگ فارغ ہوئے، آواز آئی انہوں تے معاف کر چھڑیا، جنہاں دا جنازہ پڑھیا انہاں دے گناہ بھی معاف کر چھڑیا۔ امام صاحب فرمان لگے اٹھ پھر میرے سینے نہ لگ، میں احمد ابن حنبل۔ ایک حدیث سن لو میں بات مکاما، ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من اکثر الاستغفار جعل اللہ من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا ویرزقہ من حیث لا یحتسب۔ آقا فرماتے ہیں جرا استغفار کثرت نہ کرتا ہے، استغفر اللہ واتوب الیہ، استغفر اللہ واتوب الیہ، استغفر اللہ واتوب الیہ، استغفر اللہ واتوب الیہ، کثرت نہ پڑھتا ہے اللہ انہوں دکھا مصیبتاں پریشانیاں دے جال چو ایویں کر دے میں جی میں مکھن چو وال کھچ لی ہے، ومن کل ضیق مخرجا اللہ دی ہر تنگی نو دور کر دے نے، ورزقہ من حیث لا یحتسب اللہ رزق اتھوں دے نے جتھوں واہ گمان بھی نہیں کرتا۔ یہ استغفار دیا برکتاں۔ اور انہوں کہنی کیا کرو پچھلی راتی اٹھ کے نا تیرا در چھڑ کے کتے جاواں میں، بولو تیرا در چھڑ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں۔ اللہ اے جنہیں آئے نہیں تیرے بندے بندیاں، فرمایا تیرا در چھڑ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں، کدے اگے ترلے پاواں میں، بوا ہور کوئی منوں وخا دے تو، سائیں وحدت ناد وجھا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو۔ لوریو تیرے در تے میں آیا روڑ روڑ کے، تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے، تیرے در تے میں آیا روڑ روڑ کے، تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے، سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے، ایک خیر دا چٹکا پا دے تو۔ اللہ اے جنہیں آئے نہیں اللہ ایک خیر دا چٹکا پا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو۔ اللہ تیرے در جیا در، تیرے در جیا در کوئی ہور نہیں، وہ ہے جے بولو تیرے در جیا کوئی در ہور نہیں۔ اللہ خالقہ مالکہ رازقہ تو غفور رحیم ستار غفار گنج بخشے رنج بخشے، اللہ تو لجپال غریب نوازے، تیرے در جیا در کوئی ہور نہیں، میریاں منتاں نے تیرے اگے زور نہیں، میریاں منتاں نے تیرے اگے کوئی زور نہیں، میری پاپاں دی گٹھری پھول نہیں، ایک نظر حیا دی پا دے تو۔ استغفار کریا کرو، اللہ کے ترلے لیا کرو، انہوں کیا کرو منو اس گل تو انکار نہیں۔ اللہ سانو اس گل تو جنہیں آئے نا سانو اس گل تو انکار نہیں، پاپی ساڈے جیا وچ سنسار نہیں، پاپی ساڈے جیا وچ سنسار نہیں، تیرے جیا بھی تے کوئی غفار نہیں، جا بخش دیتا فرما دے تو۔ ربا آن ڈگا در تیرے دے، اللہ سی سارے ربا آن ڈگے در تیرے دے، رکھ آساں فضل گنیرے تے، ہن سختی نہ کری میرے تے، می رحمت والا پا دے تو۔ وآخر دعوانا